پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون۔ کتے اللہ نے صحابہ دی عظمت دا طرز کرا اس طرح کیتا ہے، فرمایا ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میرے سونیو، اللہ پاک فرماندے نے میرے نبی دے صحابہ نے جنہاں دے دلاں دے اندر میں تقوی تے پرہیزگاری دیکھیے، میرے ابو بکر تے عمر تے عثمان دا دل پاکے۔ میرے سونیو، میں کتھوں کتھوں نبی دے صحابہ دا ذکر تھوڑے جے منٹاں دے اندر کراں۔ میرے سونیو، میں انتخاب کیتا ہے میرے پیغمبر علیہ السلام دے گھرانے دا انتخاب کیتا ہے۔ اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا لوگو سارے آنڑوں پیارا رشتہ لوگاں دا دنیا دے اندر مسلمانہ دا میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم فرمایا جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں وہ امت دیاں ماواں لگ دیاں نے۔ آواز سادہ کر دیا سونیا، آواز سادہ کر دے سادہ۔ میرے پیغمبر دیاں بیویاں امت دیاں ماواں، میدہ سیدہ رک سیدہ جناب سلمہ میری تیری ماں لگ دیئے، سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے، ماں عائشہ میری تیری ماں لگ دیئے۔ عرشاں تو مولا نے لوگو دتیاں صفائیاں نے، عرشاں تو مولا نے لوگو دتیاں صفائیاں نے، میرے پیارے دی بی بی دا کردار بڑا سونا، میرے پیارے دی بی بی دا کردار بڑا سونا۔ اللہ پاک فرماندے نے اس ساریاں جڑیاں میرے نبی دے عقد اندر آئیاں امتیاں ماواں لگ دیاں نے۔ اور اس نبی دی عظمت دے شان دا کی کہنا ہے کہ اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی۔ میرے سونیو، اللہ پاک نے میرے نبی دی عظمت دا شان دا مقام دا بیان کرم دا حق ادا کیتا ہے۔ پورے تے پورے تی پارے میرے نبی دی عظمت دے اندر نے پوری شان میرے پیغمبر دی ایک جناب خطیب کی بیان کر سکتا ہے۔ اور میں صدقے قربان جاواں، اے ساڈے سونے پیر نے جنہ دا نام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے صحابہ دے پیر نے جنہ دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور صدیق نو صداقت ملی میرے مصطفیٰ وچوں، فاروق نو عدالت ملی میرے مصطفیٰ کوڑو، عثمان نو حیا ملیا میرے مصطفیٰ کوڑو، علی نو شجاعت ملی میرے مصطفیٰ کوڑو۔ ہاں اور سونیو، اے میرے تو اٹے سونے پیر نے اور جنہ دا نام لیا سینے ٹھنڈ پہ جاندیے، ہاتھاں تے کھنڈ پہ جاندیے، محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ میں کیا ریکویسٹ کی تھی باقی علماء آن تے ماشاءاللہ پھر آواز جویں مرضی کر لینا، آواز سادہ کر دے میرے سونیا، سادہ کر دے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر میں محبت دے نال کیوں میرے بھائی مدنی صاحب نے کیا تے میں کیوں نہ پڑھا۔ ہاں سنیو، اے شان میرے پیغمبر دی، اے مقام میرے پیغمبر دا دلوں کی تسکین بناتا ہے محمد نام
नाम ऐसा है। तुसी ते जिवें मर मुके पे हो हैं, इन्नी भी गर्मी को नहीं। मैं अपने तो छोटियां नूं कहा एक बारी कहो ना सुभान अल्लाह, हाथ सज्जा चुक के कहो सुभान अल्लाह। दिलों की तस्कीन बनाता है मोहम्मद नाम ऐसा है, खुदा से भी मिलाता है मोहम्मद नाम ऐसा है, जिन नगर उजड़े बसाता है मोहम्मद नाम ऐसा है। दरूदों की महक से महफिले आबाद रहती है, दरूदों की महक से ये महफिले आबाद रहती है। मेरी नज़्म में सजाता है मोहम्मद नाम ऐसा है, मेरी नज़्म में सजाता है मोहम्मद नाम ऐसा है। मैं दुख गम सारी दुनिया के हमेशा भूल जाता हूँ, मैं दुख गम सारी दुनिया के हमेशा भूल। अल्लाह जानदा तुहाडे मुंह ते खंड पैण लगी जे, सुनो सुनो नबी दी नात। मैं दुख गम सारी दुनिया के हमेशा भूल जाता हूँ, मुझे जब याद आता है मोहम्मद नाम ऐसा है, मुझे जब याद आता है मोहम्मद। अल्लाह जानदा है ते साडा अपना प्रोग्राम मेरे भाई अब्दुल रहमान मदनी साहब अल्लाह जानदा प्रोग्राम असीं ते करांदे रहिंदे सा माशाअल्लाह, कट्ठियां मदरसे पढ़ना ते कट्ठे वलगन झंडे च जलसे होंदे हैं माशाअल्लाह। और यकीन जानो हाफिज निशाब हाफिज अब्दुल रहमान साहब उत्थे प्रोग्राम कराया ते एक साडा क्लास फैलो तकरीर पिया करे शबाज दे उत्ते खलो के फट्टियां ते स्टेज सी ओ तकरीर लगा कर उन्होंने कहा भी मैनू ना उत्ते चाड़िया जे, उन्होंने आउंदी नहीं सी, उन्होंने धक धुक के इन्हां ने सास आके कीता, ओ फट्टे टुट गया विच डिग पिया। ओ इंज दा कोई माहौल भी बन जांदा ना। ते मेरे सोहणियो अल्लाह पाक दे फजल नाल जे आपां सारे जमा बां, आओ मैं अपनी उस रूहानी अम्मा विचों एक मां दा तज़किरा करना चाहना। तोहमत लाण वालियां ने मेरी मां आयशा सिद्दीका ते तोहमत ला दित्ती है। मेरे नबी दिने भी रोंदे ने ते रात नूं भी रोंदे ने। अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ सोहणियो सोचो ते सही ना किन्ना दुखी मंजर होएगा जदों तेरी मेरी अम्मा आयशा ते तोहमत लगी होएगी। मेरे पैगंबर अलैहि सलाम अम्मा आयशा अर्ज़ां करदियां ने सोहणिया महबूबा जे फरमाओ ना ते मैं अपने अबू बकर दे घर चली जावां। मेरे नबी फरमाते ने आयशा जाना तेनू इजाजत चली जा। माशा फरमादियां ने मेरा दिल टुट करके रह गया, अगे मैं इजाजत मंगनी ते मेरे नबी ने फरमाना आयशा की करना ही जाके, आयशा की करना ही जाके मेरा दिल उदास हो जाता है। मेरे नबी फरमाया करदे सन आयशा ऐशा जदों तू मेरे नाराज नहीं है मैनू पता उदों भी लग जाता है, जदों तू मेरे नाल राजी हुंदी है मैनू उदों भी पता लग जाता है। आयशा जदों तू मेरे नाल नाराज हुंदी है ते तू कहनी है मैनू रब्बे इब्राहिम दी कसम है, जदों तू मेरे नाल राजी रहनी है ते तू कहनी है मैनू रब्बे मुहम्मद दी कसम है। मां फरमादियां सल्लल्लाहु अलैहि वसल्लम मां फरमादियां ने मैं इन्ना दुख होया कि नबी पाक ने मैनू रोकिया ही कोई नहीं। इधर मेरे नबी मस्जिद नबी दे अंदर रोंदे रोंदे नमाज़ां पढ़ांदे ने ते रोंदे रोंदे वापस आ जाते ने। मेरे पैगंबर ने एक दिन सहाबा दा मजमा लगाया है ते आप फरमाते ने ओए मेरे सहाबा मैनू समझ नहीं आती इन्हां काफरां ने ते मेरे घर तक नूं भी माफ नहीं कीता, दसो मैं की करां। एडा भी कोई बदबख्त दुश्मन इन्हां जालिमां ने मेरे घर तक तोहमतां लातियां ने, दसो मैनू समझ नहीं आती, मैनू दसो मैनू की करना चाहिए। कोई कोई गल करदा है ते कोई कोई गल
گل کردا ہے یہ کردا ہے محبوبہ تسی اما عائشہ نو طلاق دے دیو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا تے میرے نبی دی نظر چلتی مجمع اندر پیارے عمر تے رک گئی ہے فرمایا عمر تو ہی بول دے سونیا او سونیا تو بولنا ہے تے اللہ تیری بولی تے تیری رائے تے اپنا قرآن نازل کر دیندا ہے اوے عمر سونیا بول تیرا کبھی کنا پریشان ہے حضرت عمر اٹھے عرضاں کر دینے سونیا محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے تسی عائشہ صدیقہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے اللہ دے نبی فرماندے نے عمر تینوں تے پتہ ہے میں اپنی مرضی نال بولدا ہی نہیں نکاح وما ینطق عن الہوی میرے پیغمبر دا عمر کردے تے تلوار میان وچ عمر نے بار کڈ لئیے حضرت عمر دا کردے نے سونیا محبوبہ بس کر دیو جڑا اج تو بعد ماں عائشہ دے کردار تے پھونکے گا میں مار کے تلواروں دی گردن اتار کے رکھ دواں گا ہاں ذا بہتان نظیم سونیا تے ماں دے کردار تے بڑا بڑا بہتان ہے میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا داغامی دور کرتا ہے ادھر حضرت عمر دا کردے نے سونیا محبوبہ اے تے فرماؤ نا جڑا رب اپنے نبی دے جسم تے گندی مکھی نہیں بین دیندا او نبی دے بستر تے گندی عورت نو کنجان دے گا میرے نبی فرماندے نے عمر اللہ تینو جزا دے میرے نبی اپنے سسرال پہنچے دروازہ کھڑکایا اما فرماندیاں نے عائشہ روندیاں میرا دن گزر رہا دن تے رات کدوں میرا سونا نبی آئے اللہ دے محبوب علیہ السلام تشریف لے آئے آمدے انار میرے نبی فرماندے نے عائشہ جے کو غلطی ہو گئی آتے میں نو دس دے میں اللہ کو معافی مانگ لینا سونیا محبوبہ تسی تے نائے گل کر دے فرمایا عائشہ میں مجبوراں دس میں کی کراں تے عائشہ صدیقہ عرضاں کر دیا نے انتا رسول اللہ سونیا تسی اللہ دے رسول ہو کیوں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ میرے یا سونیا اللہ دے محبوب پیغمبر تے وحی دے اثار شروع ہو گئے اما فرما دیاں جدو سونے پیغمبر دے چہرے تے جناب پسینہ آندا تے وحی دی علامت ہوندی اللہ دے نبی خاموش ہو گئے فرما عائشہ اما فرما دیاں نے میری ماں ام رومان کہیں دیئے عائشہ چپ کر جا تیرا رابطہ تیرے نبی دا اللہ پاک نڑ ہون لگ گئی عائشہ چپ کر جا تیری گل بات اللہ پاک نڑ سونے نبی کرن لگ پینے اما فرماندیاں نے چاند لمحے نہیں گزرے میرے پیغمبر مسکرانتے فرماندے نے عائشہ تینو مبارکاں خوبڑ عائشہ تیری حرمت دے اندر تیری شان دی خاطر اللہ نے سورت نور دیا 18 تک تیری عظمت دے اندر نازل کر دیا نے ماں فرما دیا نے میں روحن لگ پئی میں تے کدی سوچے آگے نہیں سی کہ میں نمانی عائشہ دی عظمت دے اندر قرآن آئے گا میں تے سوچے آسی بس جب اللہ وحی دے ذریعے خواب دے ذریعے میرے پیغمبر نو میری سچائی بیان کر دے گا میرے محبوب علیہ السلام اما فرما دیا نے میری ماں میں رومان کہیں دیا شاہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر میں کیا نا میری اماں میں اس رب دا شکریہ ادا کرانگی جس رب نے میری عظمت شان قرآن نازل کیتا میں 2-3 منٹاں در بات نو ختم کرا پھر قاری عبدالحفیظ صاحب ایمیں تے نہیں کہیں دے امی عائشہ اچھی عظمت گئے امی عائشہ دی بولو اچھی عظمت اور جڑا ماں دا روحانی سکا پوتے سجات چک کے بولے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر
ہر مومن دی ماں سے اچھی عظمت ہے امی عائشہ دی، او صدیقہ مطہرہ منبرات سے، او حبیبہ حبیب خدا سے اچھی عظمت ہے۔ پڑھو اچھی عظمت ہے، پڑھ کے اچھی عظمت ہے، تو انہوں رب دی سونجے سارے بولو اچھی عظمت ہے، اچھی عظمت ہے، اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، او عزت رسول پیارے نبی دیئے اما عائشہ دی عظمت تے میں بات ختم کر رہا آج کو پونکے ماں عائشہ دی شان تے او سونیا ایک آنکہ ارزاں کر دے اما جی یا فلانا بندہ کہیں دے میں عائشہ نو ماں نہیں مندہ اما فرما دیا نے تے میں قدوں دی ماں میں تے مومنہ دی ماں میں ہے ہی نہیں ہوں دی ماں میں تے مومنہ دی ماں ایک ماں بے ایک تیری میری روح جسمانی ماں لو سونے ہو میرا انڈے تھے یہ اللہ پاک فرمان دینے روحانی ماما دا بھی ادب کرنا ہے تے جسمانی ماما دا بھی ادب کرنا ہے روحانی ماں دا ذکر کیتا لو آخر تے میں جسمانی ماں دا ذکر کرا ماں کے نو کہیں دینے ادھر جسمانی ماں دا بھی اللہ نے حق بیان کیتا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ایتھے ایسے بھی موجود نے جنہ دیاں جسمانی ماواں دنیا تو چلیاں گئیاں اللہ جاندا 10 سال ہو گئے ماں باپ نو دنیا تو گیا اللہ جاندا کئی تے ایسے نے عید دے موقع تے جناب عید دے موقع تے قبراں دے اندر ٹر جاندے نے تے اپنیاں موئی ماں باپ دیاں محبتاں یاد کر کے روندے نے آ عمر درازی دا مشہور ہے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جان تیری ساواں ماں او بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے انہاں نو پوچھ جنہ دیاں ماواں جنہ دے باپ دنیا تو چلے گئے اللہ جاندا 20 سال ہو گئے ماں پیاں نو دنیا تو گیا کہندا ایتھے میری ماں بہ کے میرے واسطے 5 ہانڈیاں پکایا کردی سی او سونیاں روندیاں اکھاں رہ جاندیاں نے شیخ پریوں پر موئیاں ماواں کدوں آندیاں نے ہاں بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑ چ رہندیاں سدا گوڑیاں چھاواں ماں باپ دی خدمت کر اور سنو اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا جے باپ دعا کر دے بے ٹل جان تیریاں بلا قال اللہ تعالی فرمایا اللہ ہدم من ربهم واولئک هم المفلحون وآخر دعوانا الحمدللہ رب العالمین